سب سے پہلے تمام دوستوں کو سلام، اس کے بعد میں چیئرمین محمد خان سرگانی کو مبارکباد پیش کروں گا جنہوں نے اپنی کاوشوں سے اتنا بڑا پروگرام ارینج کروایا ہے۔ اصغر بھائی کی نظر ایک غزل ہے، ہن تک سوکھ دی حسرت بھی نہیں کر سکدا، ہن تک سوکھ دی حسرت بھی نہیں کر سکدا، اتنی غربت ہے محبت بھی نہیں کر سکدا، میں تیرا شہر تا کیا دنیا بھی چھوڑوں بیٹھا، میں تیرا شہر تا کیا دنیا بھی چھوڑوں بیٹھا، ایک نو ود کے ہجرت بھی نہیں کر سکدا، تو بھی سچا ہے محبت نہیں گوارا تے کو، تو بھی سچا ہے محبت نہیں گوارا تے کو، میری مجبوری ہے نفرت بھی نہیں کر سکدا، او کتھے ملے او کتھے ملے تا ہنجو میڈیاں اکھی مدرن، او کتھے ملے تا ہنجو میڈیاں اکھی مدرن، رج کے رخ دی تلاوت بھی نہیں کر سکدا، اور اے خدا ہن تا کتھے مل جو تیرا سجدہ دیواں، اے خدا ہن تا کتھے مل جو تیرا سجدہ دیواں، آن ڈٹھے رب دی عبادت بھی نہیں کر سکدا۔ اور غزل ایک، اکھ تو ہنج دی قطار آئی ہو سی جیڑھی دامن دے پار آئی ہو سی، اکھ تو ہنج دی قطار آئی ہو سی جیڑھی دامن دے پار آئی ہو سی، ساڈے پاسے اوئے خزائیں ہن تیرے پاسے بہار آئی ہو سی، کتنے ونگے دے نال ٹولی وچ، کتنے ونگے دے نال ٹولی وچ ونگ تیری بازار آئی ہو سی، مونجھی مونجھی ہوا نظر دی ہے، مونجھی مونجھی ہوا نظر دی ہے، وقت سنیہا وسار آئی ہو سی، تھکی تھکی ہے زندگی ساری، تھکی تھکی ہے زندگی ساری، پہلے کہہ کو گزار آئی ہو سی، تھکی تھکی ہے زندگی ساری، پہلے کہیں کو گزار آئی ہو سی، کہیں دی خوشیاں دا قافلہ مر گئے۔ اصغر بھائی غور، کہیں دی خوشیاں دا قافلہ مر گئے، تیرے ہتھے مہار آئی ہو سی، کیویں نکھڑیا ہا گھر بھراویں دا، کیویں ادھ وچ دیوار آئی ہو سی۔ اور آخر تے اصغر بھائی دے ڈیڈیکیٹ کرنے پیسے، جدا تیڈو دھیان تھیندا ہے، جدا تیڈو دھیان تھیندا ہے، سادا تازہ ایمان تھیندا ہے، عشق وچ عشق وچ دکھتا سامنے پوندن کون آدھے زیان تھیندا ہے، تیڈی ہستی کو وچ کراں شامل، تیڈی ہستی کو وچ کراں شامل، تا مکمل قرآن تھیندا ہے، سل تے سل رکھ کے جوڑ نہ پوندے، سل تے سل رکھ کے جوڑ نہ پوندے، مر مسائیں ون مکان تھیندا ہے۔ اور آخر تے کہ ہجر جتنا بزرگ تھیوے تاں، ہجر جتنا بزرگ تھیوے تاں، عشق اتنا جوان تھیندا ہے، جداں تیڈو دھیان تھیندا ہے، سادہ تازہ ایمان تھیندا ہے۔ شکریہ۔